والسلام دی ذات برکات بے حد بے پناہ درود پاک دا نذرانہ پیش کرنے تو بعد عظیم دوستو جڑی آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا دعا ہے اللہ وحدہ لا شریک پاکاں دے ذکر دے صدقے ساڈا سارے اندر مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ بڑی توجہ چاہواں گا انسان دے کول علم تھوڑا ہوئے عمل ہوئے تے گل بن جاندی ہے۔ آکو سبحان اللہ۔ میں تواڈے کول چوتھی تقریر پہ کردا لیکن الحمدللہ میں ایتھے آ کے پاکاں دے ذکر وچ بالکل فریش ہاں۔ ہلے 2-3 میں ہور جا کے کرنیاں نے تے تسی اپنی طبیعت ویکھ لو تے میری بھی ویکھ لو تے بڑی توجہ دے نال سننا ہے۔ جتنی دیر پاکاں دے ذکر وچ بانا ہے محبت دے نال سننا ہے۔ انسان دے کول علم تھوڑا ہوئے تے عمل ہوئے تے گل بن جاندی ہے۔ علم زیادہ ہوئے عمل نہ ہوئے تے گل بندی رب دی بارگاہ وچ دعا کرنی چاہیے مالکا جتنا کوئی علم دیتا اس دے مطابق سانو عمل کرنے دی بھی توفیق عطا فرما۔ اللہ فرماندا ہے انما یرید اللہ رب فرماندا ہے میں ارادہ کیتا کی کیتا بولو یار کی کیتا ارادہ کیتا تسی تے میں کسے کم دا ارادہ کریے تے خبر ہے ساڈا کام مکمل ہوے یا نہ ہوے لیکن اللہ دی شان ہے کہ میرا رب جدو کسی کم دا ارادہ کرتا ہے اللہ کن آکھدا ہے کم مکمل ہو جاتا ہے۔ اللہ کن آکھدا ہے کم مکمل ہو جاتا ہے۔ اللہ فرماندا ہے میں ارادہ کیتا یا اللہ ارادہ کی رب فرماندا ہے میں رب ہو کے گندگی تے نجاست تے پلیتی نو حکم دیتا کہ تو رسول دیاں پتراں دے نیڑے نہیں جانا۔ تو رسول دیاں پتراں دے نیڑے اللہ نے گندگی نو حکم دیتا تو رسول دے خاندان دے نیڑے اے حکم محمد دی آل واسطے ہن تواڈے میرے واسطے حکم اے کہ اسی گندگی دے نیڑے نہیں جانا تواڈے میرے واسطے حکم اے اسی پلیتی دے نیڑے نہیں جانا لیکن جدو رسول دے خاندان دی باری آئی اللہ فرماندا ہے میں نجاست نو حکم دیتا تو محمد دے پتراں دے نیڑے نہیں آنا یا اللہ اے دی وجہ کی ہے رب فرماندا ہے زمانے دے ملواڑیاں نو دسنا چاہنا میرا محمد بھی شانہ والا ہے محمد دا گھرانہ بھی شانہ والا ہے۔ فرماندا ہے میں محمد دے گھرانے نو پاک انج کیتا ہے جویں پاک کرنے دا حق ہے۔ پاک انج کیتا ہے جویں پاک کرنے دا بولو یار پاک انج کیتا ہے جویں پاک کرنے دا۔ اگے رب نے دوسرے مقام پہ فرمایا حتی یمیز الخبیث من الطیب رب فرماندا ہے پلیت وکھرے تے پاک وکھرے پاک وکھرے تے پلیتی جتھے ہوئے اتھے پاک رہ سکدے تے جتھے پاک ہون اتھے پلیتی آ سکدے یا اللہ ایک پاک کیڑے تے پلید کیڑے فرمایا جڑے دامن محمد دے چا گئے او پاک ہو گئے جڑے محمد دے دامن تو دور ہو گئے او پلید ہو گئے۔ پتہ چلیا محمد نو اون نہ منیا جڑے محمد نال محبت کردے نے نبی دی آل نو اون نہ منیا جنہاں نبی دی آل نال پیار کیتا۔ حضرات گرامی توجہ کردے جانا میرے آقا نے فرمایا لوگو میری اہل بیت دے نال جدوں محبت کرو گے خدا بھی راضی ہو جائے گا مدینے دا تاجدار بھی راضی۔ رسول نے فرمایا میری آل دی محبت ایک ایسی نیکی ہے میری آل دی محبت ایک ایسی نیکی ہے جنہوں کوئی گناہ مٹا سکتا نہیں کہ آل رسول دا بغض ایک ایسا گناہ ہے جنہوں کوئی نیکی مٹا سکتی نہیں۔ لیکن یاد رکھنا مسلمان فتنیاں دا دور ہے کچھ لوگ اپنے پیو یزید دا دفاع کر دینے بجی ہے جی کربلا دے اندر جڑیاں تسی واقعات کربلا بیان کر دے ہو لوگاں نو روان واسطے ایک کسے کہانیاں نے میں کہ بغیرتا تیریاں انہاں گلاں کرن دے نال اسی یزید دا دفاع نہیں کران گے اسی یزید دے نعرے نہیں لواں گے اسی یزید نو اپنا رہنما تے اپنا امام نہیں مناں گے اسی جدوں بھی نعرے لاواں گے حسین ابن علی دے لاواں گے اسی جدوں بھی شاناں بیان کراں گے حسین ابن علی دیاں شاناں لیکن یاد رکھنا ایک پیغام لے کے جاؤ اج 10 محرم الحرام دا دن نے اس دور دے اندر اپنا ایمان بچانا بہت مشکل ہو گیا وے لوگ اپنے پیو یزید دے دفاع واسطے اہل بیت رسول دے نال دشمنی پال دینے پے اج اگر اسی ممبراں تے بیٹھ کے محمد دی آل جتنے ظلم ہوئے لوگاں نو نہ دسیا پھر یاد رکھیا جے آن والی نسل یزید دی اتباع کر لے گی یزید دے پیروکار بن جان گے اج لوگاں نو دسا گے لوگو یزید نے فلاں فلاں ظلم محمد دی آل تے کیتا ہے تاکہ پتہ چل جاوے حسینیت کی ہے یزیدیت لیکن اسی سنی رسول دے آل دے بھی نوکراں رسول دے صحابہ دے بھی نوکراں رسول دی آل دے بھی نوکراں رسول دے
میرا نبی بھی آلہ، میرے نبی دا گھرانہ بھی آلہ، احمد نہیں آلہ حضرت نے فرمایا میرا نبی بھی نور ہے، نبی دا گھرانہ بھی نور ہے۔ ہن آکھو دے استاد محترم پیر سید شبیر حسین شاہ صاحب جڑے لفظاں ترجمہ کردے سن کر دئیے، کہہ دو سبحان اللہ۔ استاد فرماندے سن امام احمد رضا بریلی دے تاجدار نے لوگاں نوں پیغام دتا، لوگو احمد رضا ہوے جڑا حضور نال محبت کردا ہے، حضور دی ہر نسبت نال محبت کردا وے، تے حضرت اعلی حضرت مجدد دین و ملت نے ساری زندگی لوگاں نوں آکھیا، تے میرے استاد محترم نے بھی لوگاں نوں دسیا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا تو ہے نور تیرا، کوئی زبان خاموش نہ رہے، تو ہے نور تیرا سب گھرانہ، میرا نبی بھی نور ہے، نبی دا گھرانہ بھی نور، نبی دیاں دھیاں بھی نور نے، نبی دے بچے بھی نور نے، نبی دے شہزادے دے نواسے بھی نور نے، جتنی نسبت میرے آقا دے نال ہوئی ہے اللہ انہوں نور بنایا، تو ہے نور تیرا سب گھرانہ نور کا تو ہے نور تیرا سب گھرانہ تو ہے سب گھرانہ نور کا، ہن دونے بازو کھڑے کر کے آکھیا جے تیری نسل پاک میں ہے، تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا، تو ہے نور تیرا سب گھرانہ۔ کون حسین ہے جنہ دے بارے آقا نے فرمایا الحسین منی وانا من الحسین، فرمایا حسین میرے وچوں میں حسین وچوں، حسین میرے وچوں میں حسین وچوں، اے تے پتہ چل گیا نواسا نانے وچوں ہو سکدا ہے پر نانا نواسے وچوں کیویں؟ لوگو میرے آقا نے فرمایا ایک دن حسن ہے دوجے دن حسین ہے، انہاں دوواں پیراں نوں کھڑا کیتا جاوے، تصویر محمد بن دیئے، تصویر محمد بن دیئے، وہ پتہ چلیا نبی دی آلہ پیار کرنا آقا دی سنت ہے، جنہ لوگا حضور نال محبت کیتی، نبی دی آلہ پیار کیتا، اللہ اونا تے راضی ہو گیا، مدینے دا تاجدار جڑا ہے اونا تے راضی ہو گیا، جیسی حسینیاں حسین دا ذکر کرن والے ہیں، یزید دے نعرے نہیں لان والے، یزید دیاں شاناں نہیں بیان کرانگے، بلکہ اسی ہر جاتے لوگاں نوں پیغام دیوانگے، وہ ذکر حسین ہوگا بس اب چوک چوک پر ذکر حسین ہوگا بس اب چوک چوک پر ذکر حسین ہوگا، اب چوک چوک پر وہ تیرا یزید ہے میرے، وہ جوتے کی نوک پر تیرا یزید۔
ذکر حسین ہوگا بس وہ اب چوک چوک پر او یزید لانتی تیرا یزید ہے میرے وہ جھوٹے کی نوک پر تیرا یزید ہے میرے وہ جھوٹے کی نوک پر تیرا یزید ہے میرے جھوٹے بغض حسین سینے میں وہ لب پر یزید ہے وہ لعنت میں بھیجتا ہوں تیرے ایسے ذوق پر لعنت میں بھیجتا ہوں تیرے ایسے حضرات گرامی توجہ کر دے جانا کون حسین ہے جڑا مہر نبوت دے کھیڑن والا ہے کون حسین ہے جڑا سیدہ دی گود وچ قرآن دیاں لوریاں لین والا ہے کون حسین ہے جڑا نانے دیاں کنیاں تے مدینے وچ جھولے لین والا ہے کون حسین ہے جنہ دا نانا جڑا وے او نبیاں دا امام بن کے آیا ہے کون حسین ہے جنہ دا بابا مرتضیٰ جڑا وے ولیاں دا امام بن کے آیا وے حضرات دین تے مشکل ویلا آ گیا علی دیاں تیاں تے مشکل ویلا آ گیا علی دیاں پتراں تے مشکل ویلا آ گیا وے ادھروں کوفے والوں خط آنا شروع ہو گئے نے حسین تسی مدینے نو چھوڑ کے کوفے آ جاؤ اسی تہاڈی بیعت نہیں کر لواں گے اسی تانوں اپنا امام بنا لواں گے لہذا مدینے نو چھوڑیا جاوے رب کعبہ دی قسم ہے کہ حسین تے گزری ہوے جدو نانے دا وطن چھوڑے آئے ہوئے گا جدو اماں زہرا دا شہر چھڑے آئے ہوئے گا جدو بابے مرتضیٰ دا شہر دیڑا وے چھوڑے آئے ہوئے گا اے جناب والا حسین جان دا بے یا حسین دیاں تیاں جان دیاں نے حضرات گرامی توجہ کر دے جانا امام حسین نے تیاری فرما لئی ہے علی دیاں تیاں نو نہاڑ لے لے آوے علی دیاں شہزادیاں نو نہاڑ لے لے آوے جدو کفلا لے لے آوے نانے دے روزے تے جان لگے ہوئے کلی کلی مدینے پیچھی خوٹی جدو کربلا دا شاہ سوار ٹریا مدینے دے لوگ رو دے نے آندے نے حسین مدینہ چھوڑنا بڑا مشکل ہے لیکن تسی تے مدینے نو آباد کیتا مدینے نو عزتاں دتیاں نے بڑا مشکل ویلا ہوندا ہے میرے حسین جڑے نے قافلہ لے کے نانے دے روزے تے آ گئے نے نانے دے روزے تے آئے نے حسین رات دا ویلا وے سلام کر دینے پہ نانا جی دعا کرے آجے پے شبات نو لگ دشنا آوے اج حسین جیڑا وے نانے دا دین بچانا جا رہا وے نانے دا قرآن بچان جا رہا وے رسول دی شریعت بچان جا رہا ہے نانا جی دعا کرے آجے آخر کار ایک ننی جی سیازادی جنہ دا نا سیدہ سکینہ ہے لوگوں روزے دیاں جالیاں نو پکڑے آئے روکیاں دیاں نے پکڑ کے جالی روزے والی پکڑ کے جالی روزے والی عرض کرے سکینہ کملی والیا ساتھوں تیرا چھٹ چلیا شہر مدینہ میری شہزادیاں نانے دا شہر چھڑ دیا روحنیاں نے پھیاں نانے دے روزے تے سلام کیتا اور تاریخ تبری والے اور تاریخ دمشق والے اور تاریخ ابن کثیر والے لکھ رہے نے قافلہ چلنا چلنا جنت البقیع وچ آیا سیدہ زہرا پاک دی قبر تے سلام کیتا وے جدو سلام کر دینے پہ حسین رو کے آندے نے اما اج حسین دی ماں بھی کوئی نہیں اج حسین دا بابا بھی کوئی نہیں جدو پتر پردے سجاندے نے
मावा झोली चुक के दुआ कर दिया ने वे शाला साडे पुत्रां दी खैर होवे अज हुसैन दी मां भी कोई नहीं आखिरकार मां दी कबर ते सलाम करने आवे अली दियां शहजादियां ते शहजादियां दा काफला जेड़ा वे ओ चलना चलना मुसलमानों मक्के आया वे हज नु उमरे दे अंदर तब्दील फरमाया ओए कुर्बान जावा हुसैन बन अली तू जिन्हां ने नाने दा दीन दी बका वास्ते काबतुल्लाह दी अजमत व शान बचाण वास्ते खून रेजी होण तू बचाण वास्ते मेरे इमाम ने उमरे दी अदायगी फरमा लईए हज नु उमरे दे अंदर तब्दील फरमाया काफला लेके हुसैन बन अली करबला वल जान लगे ने एक ऐसी जगह आई है जिथे हुसैन पाक दा काफला रुक गया आका हुसैन जेड़े ने अपनी बिटिया सुगरा नु आंदे ने सुगरा तुसी मदीने चलियां जावो तुसी मदीने चलियां जावो जनाबे हसन मुसन्ना दे नाल मदीने चलियां जावो तुसी बीमार हो अगर ठीक होंदियां तुहाडा बाप तानू नाल लेके जांदा मेरी सैयदा रो के आंदियां ने अब्बू हुसैन मैं सवारी नहीं मंगदी मैं कुछ नहीं मंगदी पर मेरा वीरा तू बड़े गुजारा नहीं होंदा अब्बू जी मैनू नाल लेके जावो फरमाया बिटिया तुसी बीमार हो अगर अली अकबर नु मौत दा मेला मौत ने वेड़ा दे दिता अगर वक्त मिल गया अली अकबर लैन जरूर आ जावेगा अली अकबर दे कदमां ते बीबी सुगरा डिग पियां ने हाथ जोड़ के आंदियां ने वीर अली अकबर ओए भैणां नु वीर बड़े प्यारे होंदे ने ओए वीरां नु भी भैणां बड़ियां प्यारियां होंदियां ने वीरा मैं कोई फरमाइशा नहीं करदी मैं कोई जोड़े नहीं मंगदी पर वीरा याद रखी मैनू भुल ना जावी मैनू लैन जरूर आवी अली अकबर पाक ने फरमाया सुगरा तुसी जनाबे हसन मुसन्ना दे नाल मदीने चलियां जावो ए हसन मुसन्ना कौन ने इमाम हसन मुजतबा दे बेटे ने जनाबे हसन मुसन्ना दे नाल हुसैन दी शहजादी जेड़ी है मदीने चलियां गईयां ने ओए अली दियां शहजादियां दा काफला जेड़ा वे चलदा चलदा मैदान करबला दी धरती ते आ गया वे हुसैन दी सवारी रुक गई है जदों सवारी रुकी है मेरे आका हुसैन ने फरमाया इनू की जांदे ने ओ लोगो जवाब मिलिया इनू मैदान करबला जांदे ने मेरे आका हुसैन जेड़े ने जमीन तो मट्टी पकड़ी है फरमाया मट्टी पहचान लईए ए ओई मट्टी है जिदे बारे मेरे नाने ने बशारतां दित्तियां सन इत्थे हुसैन शहीद होवेगा इत्थे अली अकबर दे सीने विच बरछियां वजण गियां इत्थे अली असगर दे हलके विच तीर वजेगा इत्थे शहजादा कासिम दी ओए लोको जवानी लुटी जाएगी मेरे इमाम ने फरमाया अब्बास खैमे ला दियो जदों अली दियां तियां दे खैमे लगदे ने पे अली दियां शहजादियां दे खैमे लगदे ने पे हुण तारीख तबरी वाले लिख रहे ने बेगैरत अबैदुल्लाह इब्न ज़ियाद दी तरफों ऐलान आया वे हुसैन पर्दे दा इंतजाम ना करी असी तेरे पर्दे खत्म कर देवांगे मेरे आका हुसैन ने फरमाया ओए दुनिया दे कुत्तेओ तुसी कौन होंदे हो साडे पर्दे खत्म करन वाले ओए साडा खानदान होवे जिन्हां दे पर्दे दा मुहाफिज अल्लाह ते अल्लाह दा रसूल है साडा खानदान होवे जिन्हां दी तहारत दी जिम्मेदारी जेड़ी है अल्लाह ने खुद अपने जिम्मे ले लई है आखिरकार होया की है अली दियां शहजादियां दे खैमे लग गए इधरों यजीदियां वालों मुतालबात होंदे ने पे हुसैन बैत कर ले हुसैन बैत कर ले आका हुसैन ने फरमाया नाना हुसैन कुरान वाला वे हुसैन नाने दे दीन वाला है हुसैन नाने दी शरीयत वाला है हुसैन नाने दी गोद च लोरियां लैण वाला वे ओ कदी दीन जेड़ा है ए दुश्मनां दी बैत नहीं करदा ए पाक हाथ जेड़े ने ए पलीतां विच नहीं जा सकदे आखिरकार होया की है मेरे आका हुसैन जेड़े ने बैत दा इनकार पे करदे ने जदों बैत दा इनकार कीता ए यजीदी कमीने आंदे ने हुसैन अगर बैत नहीं करेगा फिर लड़न वास्ते तैयार हो जा फिर जंग दी तैयारी कर ले मेरे आका हुसैन ने फरमाया ओए दुनिया दे
کتیو تسی سانو کی تیار کرنا ہے ساڈی ماں زہرا جڑیاں نے وہ سانو پہلے تیار کر کے گئیاں نے ساڈے نانا جان جڑے نے سانو بشارتاں سنا کے گئے نے تسی سانو کی تیار کرنا ہے آخرکار 7ویں محرم دا دن آ گیا وے لوگو نبی دی یاد دا پانی بند کیتا گیا علی دیاں تیاں دا پانی بند کیتا گیا علی دیاں شہزادیاں دا محمد دیاں پتراں دا پانی بند کیتا گیا لیکن یاد رکھیا جے اسی اے نہیں آندے میرا حسین مجبور ہے نا بلکہ میں تے روایتیں بھی پڑھیے وہ جدو پانی بند ہویا میرے حسین مصلی بچھا کے بیٹھے ہوئے نے ایک زعفر نامی جن آیا انہیں آکیا حسین میں تواڈیاں نسلاں دا نوکر ہاں اگر تسی آکھو میں نہر فرات دا رخ جڑا جے تواڈیاں خیمیاں والا موڑ دیواں حسین پاک آندے نے نا مینوں تیری مدد دی ضرورت نہیں ہے اج حسین رب دی رضا من کے بیٹھا ہے اگر مصلی اٹھاویں تے لون جناب والا نہر فرات دیاں نہراں جاری ہو جان چشمے جاری ہو جان وکھری گل ہے اج حسین رب دی رضا واسطے تیرے لال نے آخرکار ہویا کیے جدو 7ویں محرم نو پانی بند ہو گیا وے حسین ابن علی نے تمام حجت واسطے فرمایا دنیا دے کتیو اوے میں کلا نہیں آیا میں علی دیاں تیاں نال لے کے آیا وا علی دے شہزادے نال لے کے آیا وا قبلہ علامہ صاحب ہلے بھی دنیا دا دستور ہے اوے کسے دے بوئے تے بندہ تھی لے کے چلا جاوے لوکی حیا کر لیندے نے فلانے دی تھی آ گئی ہے پر انہاں کلمہ پڑھن والے نے اوے نبی دی یاد دا حیا نہ کیتا نبی دیاں تھیاں دا حیا نہ کیتا آخرکار نامی تے 10ویں دی درمیانی رات آ گئی ہے میرے حسین نے جناب علی اکبر نو فرمایا بیٹا علی اکبر جاؤ میدان کربلا دا نقشہ دیکھ کے آ جاؤ علی اکبر جڑے نے چل دے وہ کربلا دی دھرتی تے گئے نے ویندے کی نے ایک بڑھڑی مائی ہے وہ جڑی نال روندی ہے نال جناب والا اپنے دوپٹے دے نال میدان کربلا صاف پیاں کر دیاں نے نال روندیاں نے علی اکبر نے فرمایا بی بی تسی کون ہو لوگوں جواب نہیں ملیا 3 دفعہ فرمایا بی بی تسی کون ہو جواب نہیں ملیا علی اکبر روندے اپنے باپ تے خیمے والے آ گئے نے ہاتھ جوڑ کے آندے نے ابو سیر اج عجیب منظر ویکھ کے آیا بیٹا کی ویکھی ابو جی ایک بڑھڑی مائی ہے جڑی نال روندی ہے نال کربلا دا میدان صاف کر دیے پئی میرے حسین نیاں ہی نکل گئیاں فرمایا علی اکبر وہ میری ماں فاطمہ تو زہرا ہے انہوں پتہ ہے تھے میرے پوتیاں نے لیٹنا ہے تھے میرے دوتیاں نے لیٹنا ہے کدھرے کوئی کرنا چھپ جاوے آخرکار فجر دی اذان دا ویلا ہویا وے علی دیاں تیاں آیاں نے حسین علی اکبر نو آکھو اج اذان سنا دے وے کیونکہ جدو علی اکبر بول لائے سنو نانے دی یاد ہوندی ہے محمد نال آواز ملدی ہے میرے امام نے فرمایا بیٹا علی اکبر اذان پڑھو ہن ویکھیا کی ہے میرے آقا علی اکبر جڑے نے اوے زمین تے تیمم فرمایا کائنات دیاں وارثاں نے علی دیاں شہزادیاں نے جناب والا زمین تے تیمم فرمایا وے اذان پڑھیے جدو اذان ہو گئی ہے اس تو بعد حسین ابن علی نے فجر دی جماعت کرائی ہے جماعت بھی ہو گئی ہے پھر طویل خطبہ ارشاد فرمایا دنیا دے کتیو پہچانو میں کون ہاں میں حسین ابن علی ہاں میرا نانا نبی ہے وہ تسی میرے نانے دا کلمہ پڑھن والے ہو لیکن کدو احترام کر دینے نبی دیاں اللہ جنہ دے دل و دماغ تے دنیا دیاں پٹیاں چھا جان آخرکار شہادتاں دا سلسلہ شروع ہو گیا وے کدی بن قلبی قربان ہوندے نے پہ کدی ہر قربان ہوندے نے پہ کدی جناب والا شہزادہ قاسم دی جوانی لٹی جاندی ہے اوے کدی علی اکبر دے سینے وچ پرچھیاں وجدیاں نے پیاں کدی اونوں محمد دے لاشیں ڈگدے نے پہ کدی جناب
والا علی اصغر دے حلق وچ تیر وجدا پیا وے کچھ لوگ اکٹھے ہو کے آ گئے نے آنے نے حسین اپنے پتر کیوں پیا قربان کرنا ہے اے دی وجہ کی ہے میرے آقا حسین نے فرمایا اے ہو شرط سی نانے دا دین رہ جائے اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے ہوئی او دی شان رہ جائے لٹی جائے پانے چھوک حسین دی اجنانے دا زندہ اسلام رہ جائے او تین دن دے ترے ہائے سید ہویاں سب دیاں خشک زبانہ تین دن دے ترے ہائے سید آویلا سی وہ جدو نبی دی آل زبائی ہو رہی ہے وہ کلمہ پڑھن والے نمازات قرآن پڑھن والے فتوے دین والے نبی دی آل دیاں گردناتے خنجر چلانے نے پہ وہ تین دن دے ترے ہائے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دیتیاں وہ میرے غازی شیر جوانا وہ بیت یزید قبول نے کی تھی تقیال نبی دیا شانہ وہ اعظم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میدان شہادتیں ہونیاں نے پئیاں آخرکار علی دے لال دیواری آ گئی ہے وہ حسین ابن علی دیواری آ گئی ہے زہرا پاک دے پتر دیواری آ گئی ہے او شہزادہ جنہوں نانا نے زبان چسان دے رہے جنہوں جناب والا گڑتی نانا دین دے رہے وہ کنوچ ازازاں دین دے رہے اس حسین دیواری آ گئی ہے میرے حسین ابن علی جڑے نے فرمان دینے ہویا کیے جدو میرے پتر بھی شہید ہو گئے میرے پانجے بھی شہید ہو گئے میرے پیر بھی قربان ہو گئے آخرکار ہویا کیے ایک جناب والا ڈاچی سوار آرہ پیارے ڈاچی سوار جدو خیمے دے نیڑے آن لگاوے حسین پاک آندے نے وہ ڈاچی سوار خیمے آندے نیڑے نا آیامی علی دیاں تیاں جڑیاں نی کدی پتران دے لاشے اٹھا کے ہوئے کدی ویران دے بازو کلم ہوئے اٹھا کے کدی علی اکبر دے سینے بچوں پرچیاں پڑ کے آرام پیاں کر دیاں نے نیڑے نہ آیاں جدو بالکل قریب خیمے دے کو لے آ گیا بے وہ ڈاچی سوار آندھے السلام علیکم حسین نے جواب دیتا ہوئے آندھے میں حسین نو ملنا چاہنا ہوں تاریخ تبری والے اور تاریخ ابن خلدون والے لکھ دینے وہ مسافر آدھائے میں حسین نو ملنا چاہنا ہوں حسین آدھے وہ ڈاچی سوارا میں حسین ابن علیاں میں تیرے سامنے وہاں اور رون لگ پیاوے آندھا جڑا سی حسین بے کیا سی او نانے دیاں کنیا تے سوار ہونا رہا جڑا سی حسین بے کھدا سی او جناب والا چنگے سونے قد والا وے سونی کالی داڑی والا وے کمر بھی کوئی نہیں جھکی ہوئی سی پر حسین تیری تے کمر بھی جھک گئی ہے وہ داڑی بھی چٹی ہو گئی ہے فرمایا حسین ابن علی نے وہ ڈاچی سوارا وہ کمر تاں جھکی ہے میں ویران دے لاشے اٹھاندہ رہا وہ شالا ویران دے لاشے نہ اٹھان اے میرے حسین دا حوصلہ جنہیں ویران دے لاشے اٹھائے پتران دے لاشے اٹھائے پانیاں دے لاشے اٹھا لینے آخر کار ہویا کیے فرمایا ڈاچی سوارا دس کتھو آیا ہے انہیں آکھیا میں مدینے دی دھرتی تو آیا میرے حسین دیاں آئی نکل گیاں فرمایا ڈاچی سوارا وشاللہ خیر ہوئے میرے نانے دا شہر دا مسافر کی لین آیا ہے انہیں آکھیا توڑی دی سغرا مدینے ڈک دیئے میں یودہ خط لے کے آیا ہوں امام اپنی
اپنی دھی دا خط وصول کرو اوے تسی بھی دھیاں والے بیٹھے ہو میرے امام دی بارگاہ دے اندر جناب بی بی سغرا دا خط آ گیا وے السلام علیکم ابو جی کئی دن ہو گئے نے اوے شام نو پرندے بھی واپس آ جاندے نے پر میرا علی اکبر نہیں آیا میرے چاچو عباس نہیں آئے میرا قاسم نہیں آیا ابو جی تسی بھی نہیں آئے انشاءاللہ میرے ویران خیر ہوئے فرمایا انشاءاللہ میرے ویران خیر ہوئے دا خط پڑھیا امام دی آیا ہی نکل گئیاں فرمایا مدینے دیا قاصدہ میری دین پیغام دے دے می حسین کچھ نہیں بچایا اج نانے دا دین بچا رہا وے حسین دے پتر بھی قربان ہو گئے پانجے بھی قربان ہو گئے آخرکار حسین بن علی نے تیاری فرما لئیے بالکل مختصر کرا جدو تیاری کر لئیے خیمے تو باہر نکلے نے علی دیاں تیاں دے خیمے وچ آ گئے نے ام کلثوم کھڑیاں ہو گئیاں جناب سیدہ زینب کھڑیاں ہو گئیاں نے ایک بہن نے وہ سجے موڈے تے ہاتھ رکھیا دوجی بہن نے کھبے موڈے تے ہاتھ رکھیا میرے امام جڑے نے فرمایا علی دیاں تیاں ہو اج حسین جا رہا ہے اج حسین جا رہا ہے الوداع کر دے وہ میری سیدہ رو کے فرمانیاں نے حسین اسی روکنیاں تے نہیں پر ایک گل یاد رکھ لے جدو مدینیوں چلیاں سا ویر بھی نال ہے سن پتر بھی نال ہے سن پانجے بتیجے بھی نال سن ہن جدو مدینے جاواں گیاں اسی کی جواب دیواں گیاں فرمایا علی دیاں دیاں نانے نو آکھیا جے نانا جی اسی دین بچایا واں پر تہاڈی امت نے ساڈے نال چنگا نہیں کیتا آخرکار میرے حسین ابن علی جڑے نے فرمایا علی دیاں شہزادیاں میرے واسطے دعا کیتی جاوے علی دیاں تیاں نے نانا حسین اج اسی دعا نہیں کرنی اج تساں دعا کرنی ہے فرمایا انشاءاللہ خیر ہوئے علی دیاں شہزادیاں جڑیاں نے رو کے آنیاں نے حسین تیرا امتحان ختم ہو گیا ہے اوے علی دیاں دا امتحان جڑا ہے شروع ہون والا ہے اسی مدینیوں چلیاں سا مدینیوں چلیاں سا ویر بھی نال ہے سن پانجے بھی نال ہے سن وہ جنابے والا پتیجے بھی نال ہے سن لیکن ہون ساڈا امتحان شروع ہون والا وے حسین ابن علی نے دلاسا دیتا پیار کر کے دوسرے خیمے وچ گئے نے بی بی شہربانو جڑیاں نے حسین دی زوجہ محترمہ آپ جڑے نے جنابے والا حسین نے قدماں تے ڈگ پیاں شہربانو باندیاں نے حسین میں تہاڈی گھر والیاں تسی میرے سر دا تاج ہو تسی بلایا ہووے تے میں نہ آئی ہوواں کوئی خدمت وچ کمی آ گئی ہووے مینوں معاف کریا جے فرمایا شہربانو علی دا لال تیرے تے راضی ہے پر شہربانو روئی جانیاں نے فرمایا کیوں نہ رواں او لوکاں دیاں جد اجڑ دیاں تے ٹر جاندیاں نے پیکے او لوکاں دیاں جد اجڑ دیاں او ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں نہ سور رہنا پیکے میرے امام نے شہربانوں نو دلاسا دیتا وے فرمایا علی دینوں میں صبرہ دی اولادا صبر دا دامن نہیں چھڑنا آخرکار ایک ننی جی سیدزادی ہے جنہ دا نا سیدہ سکینہ وے میرے امام اپنی بٹیا دے نال پیار پہ کر دینے جدو تی دے نال پیار کر لیا وے میرے آقا حسین جڑے نے
مسلمانوں شہزادی نو دلاسا دے کے امام زین العابدین نو وصیتاں پہ کردے نے فرمایا علی دیاں تیاں دے پردے دا خیال رکھی نانے دے روزے تے جا کے سلام دے دینی آخرکار میرے امام سواری تے سوار ہو گئے سواری نو فرمایا سواریے چل 3 دفعہ فرمایا سواریے چل پر سواری نہیں چل دی وہ سواریے چل پر سواری نہیں چل دی وہ سواری جڑی ہے رب دی بارگاہ وچوں زبان منگ دیئے مالکا زبان تا کر تیرے نبی دا نواسا ناراض ہوندا ہے سواری نو زبان ملی ہے سواری آندی حسین تسی حکم کرو میں اگدے سمندر دراز کر جاواں حسین پر کدی خیمے وال نظر مارو ایک ننی جئی سیدادی ہے وہ جڑی ہاتھ بن کے آندی ہے نی سواریے نہ جاویں نی سواریے نہ جاویں نے میرا بابا جڑا ہے وہ میرے تو جدائے ہو جاوے دا جانا تے ہے ہی تو لیکن تھوڑی دیر مینوں بابے دی زیارت کر لین دے میرے امام پھر زمین تے آئے بٹیاں نو چھاتی نال لایا پیار کیتا وے وہ دھیرو کی آندی ہے ابو حسین ایک مسئلہ یاد آ گیا ہے فرمایا بٹیا کربلا دی زمین تے کیڑا مسئلہ یاد آ گیا ہے وہ حسین دی شہزادی جیڑی ہے رو کے آندی ہے ابو حسین لوگی یتیم کنو آندے نے میرے امام دیاں آہی نکل گیاں فرمایا علی دیے پوتریے سوال بڑا ڈاڈا کی تئی ایدہ جواب بھی دینا ماں وہ لوگی یتیموں نو آندے نے جنہ دا باپ چلا جاوے جنہ دے جوان ویر دور ہو جان وچھڑ جان آخرکار میرے امام جڑے نے سواری تے سوار ہو کے یزیدیاں والا رخ کر دیتا وے حسین ابن علی تلوار جی چلان دے نے جب علی ابن ابی طالب جڑے نے یہ تلوار چلان دے ہوں دے سن آخرکار میرے حسین نے کئیاں کوفیاں لایوفیاں نو واسل جہنم کیتا لیکن ایک کمینے دا بار آیا جڑا حسین دی پیشانی میں چاہ کے لگاوے میرے امام چکرا کے زمین پہ آ گئے انجھے آکھاں لوگو قرآن جڑا ہے وہ زمین پہ آ گیا وے جدو امام چکرا کے زمین پہ آئے حسین دی سواری کدی سجے کدی کھبے جان دیئے سیدہ زینب خیمے دی اوٹ وچ ویخیاں نے پیاں ویر دی سواری خالی ہو گئی ہے لگدہ ویر سواریوں ڈگ پہ آئے میری سیدہ زینب جڑیاں نے ننی جئی سیدادی نو گود چ لٹایا کدی سر چمدیاں نے وہ کدی متھا چمدیاں نے وہ علی دی پوتری جڑی ہے سکینہ روکیاں دیاں نے پھپھو زینب شالا خیر ہوئے اجا جی پیار پیاں کر دیاں ہو فرمایا سکینہ تو یتیم ہو گئی ہے تیرا باپ سواریوں ڈگ پہ آئے آخرکار ہویا کیے حسین ابن علی زمین دینے کمینے تلواراں لے کے آ گئے تلواراں یزیدی لے کے آ گئے نے آنے نے حسین ہلے بھی وقت اسی تینوں معاف کر دے مانگے ساڑی بیعت کر لے حسین نے فرمایا دنیا دے کتیو اے محمد دا خون جڑا ہے اے نہ جھکن والا ہے نہ ڈرن والا ہے نہ خوف رکھن والا ہے وہ حسین تے اپنا پچڑے کو ہا دیتے نے اپنے پتر دے دیتے نے اپنے ویرانو قربان کیتا وے اج حسین میں اپنی جان نہیں بچاوے گا انہاں آکھیا پھر حسین تو کی چاہنا وے فرمایا اس زمین تے اج حسین نو آخری سجدہ کر لین دیو میرے امام جڑے نے کربلا دی تپدی ریت سجدے دی حالت چنے وہ کمینے نے وار کیتا امام دا سر تنت جدا کر دیتا انا للہ و انا الیہ راجعون میرے امام دی روح پرواز ہو گئی وہ کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے وہ لوگو زینب بچھڑ گئی وہ کملی دنیا چیتے رکھیا ابراہیم دا لیلا وہ جدو قربانی دا دن آندہ ہے جانور نو
نو چھری چران تو پہلا ایک گھر وچ شور مچدا ہے وہ اینو پانی پلایا جاوے وجہ پوچھی جاوے جواب ملدا ہے انہیں اللہ دے راہ تے قربان ہونا میں میں کیا علی دیاں تیاں نو سلام پیش کرو جنہاں نے 72 پیاسیاں قربانیاں اللہ دے راہ تے دے چھڑیاں وہ کملی دنیا چیتے رکھیا ابراہیم دلیلہ وہ بھول گئی دنیا وہ لوگوں بھول گئی دنیا وہ کلمہ پڑھن والے نمازاں پڑھن والے روزے تے زکاتاں دین والے قبلہ علامہ صاحب اگر یہودی یا کافر جڑے نے وہ نبی دی یال تے ظلم کر دے خبر ایڈا دکھ نہ آوندا پر دکھ اس گل دا وے انہاں مسلماناں نے وہ نبی دی یال دا حیا نہیں کیتا وہ قصور کیے محمد دے پتر نے وہ نبی دی یال نے نبی دے شہزادے نے وہ کملی دنیا چیتے رکھیا ابراہیم دلیلہ وہ بھول گئی دنیا بھول گئی دنیا محمد بخشا حسین دا دیگر بیلا علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے اوے مدینے شہر دے پتنی اتھوں ایک بیڑی ٹھل دی ڈٹھی مدینے شہر دے مدینے شہر دے حالے تو میں سخت لفظ نہیں بولے کیونکہ کتاباں وچ بڑے بڑے جملے آئے نے لیکن یاد رکھیا جے اج لوگ یزید دا دفاع کرنے واسطے یزیدیاں ظلمات تے پردے پاندے نے میں کیا نانا جد تک اسی حسینیاں وہ یزید دے ظلمات تے پردے نہیں بلکہ لوگاں نو دساں گے وہ اس بغیرت نے وہ نبی دی آل نال کتنے ظلم کیتے اوے مدینے شہر دے پتنی اتوں ایک بیڑی کھل دی ڈٹھی وہ کربل تک جاندی بیڑی وہ لوگوں صحیح سلامت ڈٹھی وچ کربل دے وہ جا کے لوگوں او بیڑی ہو گئی پٹھی وہ ساری دنیا نال سکھاں دے وسدی وہ ایکو بین حسین دی دکھی حضرات پیغام کربلا ہے کہ حسین پاک علا مشن بھی اپنا لئیے حسین پاک علا کردار بھی اپنا لئیے آخر تے گل یاد رکھو جو شہادت بیان کیتی جاندی ہے تے وچ کچھ ایسے جملے لفظ اجڑی کر کے بولیا جاندا ہے لیکن اس دا مطلب ہرگز کو غلط نہیں لینا اس تو مراد یہ ہے کہ جو یزید نے ظلم و ستم کیتے ہیں اور کوئی توہین نہیں ہے اسی اس واسطے لوگاں نو دستے ہیں میرے کو ایسے لوگاں نے ویڈیوز موجود ہیں وہ جڑے آنن جی امام مسلم دے بچے کربلا گئے ہی نہیں ہیں کوفے گئے ہی نہیں ہیں او جی حضرت انہوں محمد پاک نہیں گئے محمد ابراہیم پاک نہیں گئے فلاں نہیں ہو فلاں نہیں ہویا صرف انہوں دا وجہ اے وے تو یزید دے ظلم چھپانا چاہتے ہیں یزید دے دفاع واسطے حسین ابن علی تو دور ہونا چاہتے ہیں لیکن اسی حسینیاں ساڈا جینا بھی حسین دے ناتے ساڈا مرنا بھی حسین دے ناتے لکھاں دھیاں تے پتر حسین نے قدمہ تو قربان کرنے واسطے پیارا یزید آج بھی لانتی ہے یزید کل بھی لانتی ہے قیامت علی دن تک اس بغیرت کمینے تے لعنت پہندی رہے گی میرا حسین آج بھی زندہ باد ہے میرا حسین کل بھی زندہ باد ہے تا قیامت میرے حسین دی ذات دے صلاۃ و سلام دے نذرانے پیش کیتے جان گے دعائے مالک کائنات حاضری قبول فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین